السلام علیکم۔ سلام کرو رافع۔ السلام علیکم۔ پوچھو سب سے، آپ کیسے ہیں؟ کیسے ہیں؟ بھئی رافع آ گیا ہے، تھا جس کا انتظار، وہ شاہکار آ گیا۔ ساریاں نوں بڑا انتظار سی کہ رافع صاحب کب آئیں گے، ہم ان کو دیکھیں گے۔ اسپیشلی لائبہ کی بڑی فرمائش تھی کہ ہمیں رافع کو دیکھنا ہے، رافع کے ساتھ آپ ضرور اپنا ولاگ بنائیں۔ تو رافع، اچھا لگ رہا ہے؟ یو کے چ اسی واپس آ گئے ہاں اور یو کے دی ٹھنڈی ٹھنڈی ہواؤں میں ہم لوگ پھر رہے ہیں۔ اور رافع نے بڑی زبردست شرٹ پہنی ہے۔ رافع، کون سی ٹیم کی شرٹ؟ او، رافع کا نام بھی لکھا ہے اس پہ۔ یہ رافع کا نام لکھا ہے، اسپیشل شرٹ بنوائی ہے اس نے، ہے نا؟ اور یہ کون سی ٹیم کی ہے؟ Manchester United. Manchester United رافع کی فیورٹ ٹیم ہے اور رافع نے اس کی شرٹ بھی بنوائی ہے آرڈر پہ، اور بڑی زبردست بھائی۔ یہ کس، ایڈیڈاس کی شرٹ ہے؟ او بھائی، رافع کے بہت ہی اسپیشل شرٹ بنی ہے۔ اور رافع آج ہیئر کٹنگ بھی کروا کے آئے ہیں۔ آج موسم کچھ بہتر تھا، تو ہم لوگ دو خوار جو ہیں، ہم لوگ سیر کرنے نکل پڑے ہیں نا، کیونکہ 3 دن تو بارش ہوندی رہی ایتھے۔ انی بارش ہو رہی سی کہ باہر نکلن دا تصور ہی نہیں سی، ٹھنڈک سی اور بس آ کے سمجھو قید ہو گئے اسی۔ تے پچھے تہانوں بوٹے نظر آ رہے نیں، دیکھو جیہڑے ایہناں دے پتے وتے بالکل نہیں نیں، پتے بالکل ختم ہو گئے نیں۔ پر ہن ایہہ وے کہ ہن بہار دی آمد آمد اے، پھر نئے پتے ہے نا، نیو لیوز نکلیں گے، ہے نا، اور سارے یہ درخت جو ہے نا پھر بھر جائیں گے۔ تے اج اسی موقعے دا فائدہ چکیا۔ میں کہیا، رافع، اج موسم بہت اچھا ہے، تے چلو اسی چلنے آں، تھوڑا جیہا واک کر کے آنے آں کہ ہوا ہیگی اے، لیکن انی زیادہ ٹھنڈی نہیں ہے کہ اسی برداشت نہ کر سکیے، ہے نا رافع؟ رافع، آپ مجھے بتاؤ کہ آپ جو ہے، آپ کی ماسک کیسی جا رہی ہے؟ گڈ۔ گڈ جا رہی ہے۔ اور اسکول؟ گڈ۔ اسکول بھی گڈ جا رہا ہے بھئی۔ رافع بہت گڈ بچہ ہے، اتنا اچھا یہ ہوم ورک اپنا کرنے لگ گیا رافع کہ رافع کو تو انعام ملتا ہے، رافع کو ہم لوگ انعام دیتے ہیں نا، رافع کو بہت انعام ملتے ہیں۔ اور رافع کے جو بھائیوں نے اس کے لیے گفٹ بھیجے ہیں وہ وہ اچھے۔ اچھے ہیں نا؟ ہاں بھئی، یوسف اور مصطفیٰ نے اس کو گفٹس بھیجے ہیں اور رافع بہت خوش ہوئے۔ اچھا، سب سے اچھا کون سا گفٹ لگا آپ کو؟ نہیں۔ نہیں، پھر بھی کوئی ایک چیز تو اچھی لگی ہوگی نا، یہ مجھے بڑا پسند آیا۔ کیا چیز سب سے اچھی لگی؟ میں بھی آپ کے لیے لے کے آئی ہوں شلوار قمیض، ہے نا؟ رافع نے پہننی ہے۔ کب پہننی ہے؟ عید پہ، ہے نا؟ عید پہ پہننی ہے۔ یہ ہم دکھاتے ہیں یہاں سے آپ کو۔ یہ دیکھیے کیسے پودے کیسے ہو رہے ہیں۔ ایہہ لو، دیکھ لو بھئی، اک پرندہ وی اتے بیٹھا وے اور سارے پودے جیہڑے نیں، پتے ختم ہو چکے نیں۔ ہن ایہناں تے دوبارہ ایہناں درختاں تے پتے آن گے۔ تے موسم بہت ہی اچھا ہو رہیا ہے۔ اسی فائدہ چک کے اسی آ گئے ہاں۔ رافع، کل سے آپ کی چھٹیاں ختم ہو رہی ہیں نا؟ ہاں، اک ہفتے دی چھٹیاں سن، رافع نے خوب عیاشی کیتی، گھر میں ریسٹ کیا، ہے نا؟ کہیں باہر تو جا نہیں سکے رافع، اس لیے کہ باہر جو ہے بہت ٹھنڈ تھی، مسلسل بارش ہو رہی تھی، کہیں بھی نہیں گئے، ہے نا؟ چھٹیاں وی سکیاں سکیاں لنگھ گئیاں ساڈیاں۔ کوئی، کی کہندے نیں، اسی ایکٹیویٹی نہیں کیتی چھٹیاں وچ، کیونکہ بہت ٹھنڈک سی اور اسپیشلی بارش سی۔ تے اج واحد دن آیا وے، آخری چھٹی، بارش رک گئی ہے۔ فیر نہ شام نوں شروع ہو جائے، لیکن فی الحال تے بڑا اچھا موسم ہے تے اسی فائدہ چکیا۔ اسی کہیا چلو بھئی اسی تھوڑا جیہا واک کر کے آنے آں۔ تے سامنے جیہڑے تہانوں نظر آ رہے نیں ایتھے گلاب، بڑے زبردست لگدے نیں۔ انشاءاللہ جدوں اگے گرمی آن گی، اسی تہانوں دکھاواں گے کہ بڑے اچھے گلاب ایتھے لگدے نیں۔ تے لو بھئی، ایہہ دیکھ لو، یو کے کی ٹھنڈی ٹھنڈی ہوائیں، یو کے کی ٹھنڈی ٹھنڈی صبح، اور یو کے وچ اسی واپس آ گئے ہاں۔ یو کے دا ویدر کیسا ہے رافع، you کے ویدر؟ Not good. Not good? کیوں؟ ٹھنڈی زیادہ ہوتی ہے، ہیں؟ ہاں، یہ تو ہے بھئی، ہر بندہ یو کے میں ٹھنڈ سے پریشان ہوتا ہے کہ بھئی ایہہ تے انی سردی ہے، اندراں چ وڑے رہو اوہ حجریاں وچ، تے بس باہر نکلن دا کوئی تصور نہیں۔ تو چلو بھئی، ساڈی واک، ملا کی دوڑ مسجد تک، تے ساڈی واک ہے بس کوئی کونے تک سی۔ اسی اپنی واک کمپلیٹ کر لئی اے۔ رافع، چلیں اندر؟ ہیں؟ چلو بھئی، ہن اسی اندر جانے آں۔ اج پک رہیا جی بھنڈی گوشت۔ گوشت دی بھنائی ہون لگی اے۔ وچ ہریاں مرچاں پائیاں نیں۔ ہری مرچ مینوں بہت زیادہ اچھی لگدی اے۔ تے نال نال اسی بھنڈی نوں کر رہے آں۔ پاکستان جاؤ تے ملتانی حلوہ نہ آوے، ہو نہیں سکدا۔ ملتانی حلوہ وی آ گیا اور تقریباً ٹھکانے لگ چکے آ۔ اک ڈبہ کھا چکے آں، دوسرے ڈبے نوں ہتھ لگ گیا وے۔ ایہہ سوہنے سوہنے اورنج پئے نیں، خربوزہ تے اک ایہہ کیلیاں نوں میں بڑا مس کیتا اوتھے۔ اس توں کہ جیہڑی چتری پے جاندی اے نا، مٹھے مٹھے ایتھے دے کیلے بڑے زبردست نیں تے مینوں ایہہ بڑے میرے فیورٹ نیں۔ اس طرح دے جیہڑے سادے ہوندے نیں نا، اوہ میں کھا تے لینی آں، لیکن مینوں چتری والا کیلا زیادہ اچھا لگدا اے۔ تے میں آئی نا تے پئی ساں تے میں تے بھئی چتری والے کیلیاں دی بڑی شوقین آں۔ تے میں ایہہ تے ہتھ دی صفائی دکھا دتی اے۔ اورنجز دیکھو کنے پیارے پئے نیں۔ تے نال نال اسیں پکانے پئے آں ہانڈی، تے نال نال اسیں نظارہ لے رہے آں باہر دا۔ دھپ ناں نشان نوں نہیں اے کہ دھپ کس چیز دا نام اے۔ گرما گرم بھنڈی گوشت تیار اے، بالکل ریڈی اے۔ سوہنا سوہنا رنگ، ہریاں مرچاں تے نال گوشت۔ تے اسیں ہن چلھا کراں گے بند، اک دفعہ ایہنوں ہلا دیواں گے اور فیر اسیں چلھا بند کر دیواں گے۔ تے رات دے تقریباً شاید 9 وج چکے نیں۔ اسیں گروسری کرن واسطے ٹیسکو دے باہر کھڑے آں۔ اسیں ہن ٹیسکو دے اندر جانے آں۔ Hello Tesco. Tesco توں واپسی تے اسیں لئی چائے والے دی گرما گرم چائے تے نال موقعے دی مناسبت نال سموسے۔ اوہ پاکستانی نہیں جیہڑا سموسیاں دا شوقین نہ ہووے یا سردی دے موسم چ سموسے نہ کھاوے۔ تے اسیں ہن کھان لگے آں بیٹھ کے گرما گرم سموسے، رافع کھان گے فرائز۔ تے تہاڈے نال فیر ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔